فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنك ميت وإنهم ميتون اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے عزیز بھائیو بزرگو، آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سفر آخرت دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ رب العالمین نے نظام بنایا جو انسان اس دنیا پہ آیا جس کی زندگی ہے اس کی موت بھی ضرور ہے، وہ چاہے نیک ہوئے یا بد ہوئے، اللہ دا نبی ہوئے یا عام انسان ہوئے، جو بھی دنیا کے اندر آیا زندگی ہے تو اس کی موت بھی برحق ہے۔ آمینہ دے لال علیہ السلام تو پہلے اس دنیا کے اندر اللہ احکم الحاکمین نے لوگاں دی رہنمائی واسطے بے شمار انبیاء علیہم السلام نو مبعوث فرمایا۔ اپنے اپنے وقت دے اندر نبی آندے رہے، لوگاں نو حق دا اعلان کردے رہے۔ جدوں زندگی دے ایام ختم ہوئے اللہ نے موت دا جام پھیلایا۔ سب تو آخر تے اس کائنات کے اندر لوگاں دی رہنمائی واسطے اللہ احکم الحاکمین نے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکہ مکرمہ دے اندر ماں جی آمینہ دے گھر اللہ پاک نے 9 ربیع الاول سوموار دے دن آپ اس دنیا تے تشریف لے آئے۔ آپ دی آمد تو پہلے آقا جے ماں دے پیٹ اندر نے تو آپ دے والد محترم جناب حضرت عبداللہ جوانی دے ایام اندر ہی اللہ نو پیارے ہو گئے۔ یہ سمجھو کہ محبوب علیہ السلام پیدا ہی یتیم ہوئے، وقت گزریا 6 سال دی عمر نو پہنچے
تو آپ دی والدہ محترم دا بھی سایہ اتر گیا۔ اللہ دے رسول جدوں 8 سال دی عمر نو پہنچے تو آپ دا پیار اور محبت کرنے والے دادا عبد المطلب انہاں دا سایہ بھی اتر گیا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام 40 سال دی عمر دے اندر خالق و مالک نے آپ دے نبوت عطا فرمائی، رسالت عطا فرمائی، اور نبوت عطا کرن تو بعد رب کائنات نے جیڑی ڈیوٹی پہلے نبیاں دی لگائی وہ ہوئی پیغام واسطے ڈیوٹی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لگا دیتی کہ میرے محبوب انہاں لوگاں تک میری توحید دا، میری وحدانیت دا پیغام پہنچاندا رہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام 13 سال نبوت ملن تو بعد آقا نے مکے دی اندر مکے والیاں نو اللہ دی توحید دی طرف بلایا، شرک تو روکیا، اور اس دوران محبوب علیہ الصلوۃ والسلام نے بڑیاں تکلیفاں جھیلیاں، آپ تے بڑیاں آزمائشاں آئیاں، اور پاک پیغمبر علیہ السلام انہاں آزمائشاں نو بڑے تحمل اور صبر دے نال برداشت کردے رہے۔ پھر ایک وقت آیا جدوں مکے والے آپ دی جان دے ہی دشمن ہو گئے، خون دے پیاسے بن گئے، تے رب العالمین نے فرمایا میرے محبوبہ ہن مکہ چھڈ کے تے مدینے تشریف لے جاؤ۔ میرے آقا مکیوں چلے، آپ مدینے پہنچ گئے، اور مدینے جا کے بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام آرام اور چین نال نہیں بیٹھے، دن تے رات دین اسلام لوگاں تک پہنچاندے رہے۔ اللہ دی طرفوں جو وحی اتر دی، جو رب دا فرشتہ جناب جبریل علیہ السلام پیغام لے کے آندے رہے، وہ لوگاں تک میرے آقا پیغام پہنچاندے رہے۔ 10 سال دا عرصہ اللہ دے نبی نے مدینہ طیبہ دے اندر اس دعوت و تبلیغ دے اندر گزاریا، اور جنہ دی قسمت دے اندر اللہ پاک نے اسلام دی دولت رکھی سی، ایمان دی دولت رکھی ہے، اور لوگ اللہ دے محبوب پیغمبر دے کول آ کے آپ کا کلمہ پڑھیا، آپ دے صحابی بن گئے، صحابی بھی بن گئے، اور اللہ دی جنت دے حقدار بھی بن گئے۔ جنہ دی قسمت دے اندر اللہ نے ہدایت نہیں سی رکھی، انہاں نو اللہ نے ہدایت بھی نہ نصیب فرمائی۔ تو 23 سالہ نبوت دا دور میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا گزریا، اور اس 23 سال دے اندر اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر علیہ السلام دے احکامات نازل فرمائے، دین دیا باتاں اتر دیا رہیاں۔ میرے آقا علیہ السلام لوگاں تک دین پہنچان دے رہے۔ آخر وقت آ گیا، اللہ پاک نے میرے آقا تے دین نو مکمل فرما دیتا ہے۔ جدو
اللہ رب العالمین اپنے نبی دے دین مکمل کر دیندا، اسلام مکمل کر دیندا، پھر نبی نو اپنی جنت دا رب مہمان بلا لیندا، پھر اللہ دنیا تو اٹھا کے اپنی ملاقات کروا دیندا ہے۔ حجۃ الوداع دا موقع ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نام اپنے صحابہ نو فرماندے نے میرے صحابہ تیاریاں کر لو، اج واسطے جانا۔ لاکھ تو زیادہ صحابہ تیاریاں کر کے میرے پاک پیغمبر علیہ السلام دے نال مکے چلے جاندے نے۔ اج دے ایام نے نبی پاک علیہ السلام میدان عرفات اندر نے آپ دے صحابہ نال نے اللہ دی طرفوں نا جناب جبریل قرآن دی آیت لے نازل ہویا۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے جدو اے آیت میرے تے تواڈے پیغمبر تے نازل فرمائیے، اللہ فرماندے نے سونیا میں تیرے تے دین اسلام نو مکمل فرما دیتا ہے، تے میرے آقا فرماندے نے اس آیت دے نازل ہون تو بعد مینوں اس آیت نے موت دا اشارہ دے دیتا ہے، آخرت دے سفر دیاں تیاریاں دا اس آیت نے اشارہ دے دیتا ہے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اپنے صحابہ نو فرماندے نے اے میرے صحابہ دی جماعت میرے کولو حج دا طریقہ اچھے طریقے نال سکھ جاؤ، حج دے ارکان میرے کولو سکھ کے چلے جاؤ، حج کرن دا طریقہ میرے کولو سکھ لو نا، شاید آئندہ سال میں تواڈی تسی تے میں ملاقات نہ ہو سکے، میں تواڈے نال اس جگہ تے نہ آ سکا، میرے تے تواڈے محبوب پیغمبر اپنے صحابہ نو حج دا طریقہ سکھلا رہے نے، موت دے اشارے آن لگ پے نے، اللہ کے نبیوں نو موت دیاں تیاریاں کرن لگ پے نے، میرے آقا تے قرآن دی آ سورت نازل ہوندی ہے، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اے قرآن دی آخری سورت ہے، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام تے جدو نازل ہوئی ہے، آقا فرماندے نے اے سورت بھی مینوں میری موت دا اشارہ دے رہی ہے، اے اللہ فرماندے نے فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اے سورت نازل ہون تو بعد میرے تے تواڈے پاک پیغمبر اللہ دے کولو استغفار تے پہلے بھی بہت زیادہ کر دے، لیکن چونکہ ان موت دے اشارے ملن لگ پے نے، اللہ دی ملاقات دے اشارے ملن لگ پے نے، تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اے سورت دے
اترن تو بعد اللہ دے نبی ہر نماز دے اندر ہر نماز دے رکوع تے سجدے دے اندر اے دعا پڑھیا کر دے سبحانک اللہم و بحمدک اللہم اغفر لی۔ رب جو کہہ رہے نے سونیا کثرت نال استغفار کر تے میرے آقا استغفار کرتے جا رہے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے ہر سال میں رمضان دے مہینے اندر 10 دن دا اعتکاف کرنا لیکن میرے نبی دی رمضان زندگی دا جیڑا آخری رمضان آیا ہے اس رمضان اندر آپ نے 20 دن دا اعتکاف کیتا ہے۔ 20 دن دا اعتکاف کرنا یہ بھی میرے آقا نو موت دا اشارہ مل رہا ہے تے میرے آقا فرماندے نے اگے ہر سال رمضان اندر جناب جبریل ایک مرتبہ قرآن دا دور کرا کے جاندے لیکن جیڑا رمضان دا آخری میرے نبی دی زندگی دا رمضان آیا ہے اس مہینے دے اندر جناب جبریل نے 2 مرتبہ قرآن دا دور کروایا ہے۔ یہ 2 مرتبہ قرآن دا دور کرنا میرے نبی نو موت دا اشارہ مل رہا ہے۔ حضرات پھر ایک دن نبی پاک علیہ السلام اپنے صحابی اپنے پروانے حضرت معاذ کو رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی فرماتے نے اے میرے پیارے معاذ جی اللہ دے رسول کی آڈر میرے واسطے کی حکم ہے تے آپ فرماتے نے معاذ تیاریاں کر لے اے معاذ تیاریاں کر لے میں تینوں یمن دے اندر میرے معاذ تینوں مبلغ بنا کے بھیجنا چاہنا اتھوں دے لوگاں دی جا کے رہنمائی کر انہاں نوں واعظ نصیحت کرنا۔ حضرت معاذ تیاریاں کر لیندے نے گجرا والے دے عباسیہ آؤ ذرا غور کر لو میرے آقا علیہ السلام جناب معاذ دے نال نے مدینے وچوں باہر نکلن لگدے نے حضرت معاذ سواری اتے سوار نے تے میرے آقا نال پیدل چل دے جا رہے نے۔ آقا فرماندے نے معاذ تو سوار ہو جا میں محمد تیرے نال پیدل چلنا تے آپ دے صحابی حضرت معاذ عرضہ کر دینے محبوبہ میں پیدل چلنا اللہ دے رسول تسی سوار ہو جاؤ تے آقا فرماندے نے معاذ تو سوار ہو میں محمد تیرے نال چلنا۔ آقا دا حکم ہو گیا حضرت معاذ سوار ہو گئے نے میرے آقا نال جا رہے نے تے نال پیارے معاذ نو واعظ نصیحت فرما رہے نے۔ اللہ دے نبی میرے پیارے اللہ دے رسول اپنے صحابی معاذ نو وصیتاں کردے جاندے نے تے گلاں کردیا میرے آقا فرماندے نے معاذ جی اللہ دے رسول فرمایا میرے معاذ اج مینوں رج کے ویکھ لے اے معاذ پیارے اج مینوں رج کے ویکھ لے شاید جدوں تو پھر آوے تے میں محمد نو ویکھ ہی نہ سکے اے معاذ اج ویکھ لے شاید تو جدوں پھر واپس آوے تے مینوں نہ ویکھ سکے محمد دی قبر تے تیری نظر پہ جائے تے جدوں معاذ نے ایک گل سنی ہے اکھاں ڈول گئیاں نے اکھاں وچ آنسو تیز ہو گئے نے آپ رون لگ پے نے میرے محبوبہ میں آواں گا تے زیادہ نہیں ہون گی
گیا میرے نبی نو موت دے اشارے اشارے جمے رہنے روندیاں بیعت نو ودیا یمن وال کر دیتا ہے تے میرے محبوب پیغمبر تشریف لے آئے نے آخر ایک وقت آ گیا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا جنت البقیع دے اندر بقیع قبرستان وچ آقا تشریف لے گئے نے ایک قبر والے واسطے آقا بخشش دیاں دعاواں کر دے نے 29 صفر دی تاریخ میرے آقا بقیع قبرستان وچوں واپس آئے نے کہ اللہ دے نبی دا قبرستان وچوں نکلیا آپ دے سر پاک وچ درد شروع ہو جاندی ہے اللہ دے نبی قبرستان وچوں نکلے نے تے آپ دے سر پاک وچ درد شروع ہو گئی ہے آقا چل دے پیاری عائشہ دے گھر آ جاندے نے تے آقا فرماندے نے اے میری عائشہ میرے سر وچ درد ہو رہی ہے تے ماں جی عائشہ بھی آدیا نے واراسا اللہ دے رسول اج درد میرے سر وچ بھی ہو رہا ہے آقا فرماندے نے عائشہ میرے سر وچ درد ہو رہی ہے ماں جی عرضہ کر دیا نے محبوبہ میرے سر وچ بھی شدت نال درد ہو رہی ہے تے میرے آقا فرماتے نے عائشہ جے تو میری زندگی اندر فوت ہو جاوے عائشہ تیری موت میری زندگی وچ آ جائے تے میں محمد تینو اپنے ہتھاں نال غسل دیواں اے عائشہ پیاری ہے تینو میں کفن دیواں تے جنازہ پڑھا کے آپ قبر وچ دفن کر دیواں تے ماں جی عائشہ کو جواب دیندیاں نے آندیاں نے اللہ دے رسول تہاڈا تے پھر ارادہ اے ہوئی ہے نا کہ میں فوت ہوواں میں قبر وچ جاواں تے میرے حجرے وچ بیوی کوئی اور آ جائے جدوں ماں جی اے گل کر دیا نے تے اللہ دے نبی مسکران لگ پیندے نے اس دن تو 29 صفر تو میرے آقا دی تکلیف دا سلسلہ شروع ہو گیا آپ دی بیماری دا سلسلہ شروع ہویا ان جیڑا دن گزردا جاندا ہے میرے آقا دی بیماری ود دی جا رہی ہے بیماری اندر اضافہ ہی ہوندا جا رہا ہے اور میرے ابیرا میرے محبوب پیغمبر اپنی بیماری دے ایام اندر شدت دا بخار ہے لیکن جس طرح بیویاں دیا واریاں مقرر کیتیاں نے اپنی واریاں دے اللہ دے نبی ہر بیوی دے گھر جا رہے نے پر ایک گل کہندے نے جڑے گھر بھی جاندے نے جس بیوی کول جاندے نے آپ کوئی فرماندے نے پتہ نہیں کل میں کتے ہوواں گا پتہ نہیں میں کل کتے ہوواں گا آخر بیویاں نے سمجھیا کہ اللہ دے نبی اپنی بیماری دے ایام عائشہ صدیقہ دے گھر گزارنا چاہندے نے بیویاں آندیاں نے محبوبہ ساڈے والوں اجازت ہے عائشہ دے گھر ہی اپنے ایام گزار لو بیماری دے دل عائشہ دے گھر گزار لو ماں جی عائشہ فرماتیاں نے جدو اللہ دے نبی بیماری دی حالت اندر میرے گھر والا کا تشریف لے آئے جسم بڑا کمزور ہو گیا ہے دو صحابیوں دے کندھیاں تے ہاتھ رکھ کے اللہ دے نبی میرے حجرے والا آ رہے نے کندھیاں دا سہارا لے آئے تے آقا میرے گھر وال حجرے وال آ رہے نے کمزوری دی وجہ نال بخار دی وجہ نال اللہ دے نبی دے دوویں پیر کسیٹ دے جا رہے نے بخار نہ تیز تے ماں جی عائشہ فرماندیاں نے جدو آقا میرے گھر آ گئے تے فرماندے نے عائشہ بخار بڑا تیز ہو
گیا ہے، ایشا تکلیف بڑی ود گئی ہے، یار یہ ایشا انج کر ایک ٹپ منگوا لے تے مینوں ٹپ اندر بٹھا کے میرے تے مشکاں دا پانی بہا دیتا جائے۔ تے ماں جی ایشا فرماندیاں نے میں حضرت حفصہ دے کرو ایک ٹپ منگوا لے آئے، اللہ دے نبی نو میں ٹپ وچ بٹھا لے آئے۔ او میرے ویرا ذرا غور تے کردا جا میرے نبی دے ایام کیویں پہ گزر دے نے۔ ماں جی فرماندیاں نے ٹپ وچ اللہ دے رسول نو بٹھایا گیا ہے، ایک مشک دا منہ کھولیا، اللہ دے نبی دے وجود تے پانی بہا دیتا ہے، پھر دوجی مشک دا منہ کھولیا حتیٰ کہ 7 مشکاں دا پانی نبی پاک دے جسم پاک تے بہایا ہے، خواب دا بخار ذرا ہلکا ہو گیا ہے۔ تے آقا فرماندے نے ایشا میرا دل کردا ہے ہن میں مسجد وچ نماز ہی ادا کر آوا۔ بیماری دے ایام اندر میرے آقا مسجد وچ جا کے نماز پڑھا رہے نے۔ ماں جی آندی نے آقا اے میرے محبوب جی جسم نہ کمزور ہو گیا ہے، نہ کھلوتا جاندا ہے تے نہ اپنے قدم تے جسم دا بوجھ اٹھایا جا رہا ہے، اللہ دے رسول کیویں جاؤ گے؟ تے آپ فرماتے نے 2 صحابیاں نو بلا لو، اور مسلمانوں میرے نبی دی امتیو نبی دی زندگی تے ویکھ کنج گزر رہی ہے، اللہ دا رسول اللہ دے رسول دا پیار کسے عبادت نال صحابیاں نو بلایا گیا میرے پاک پیغمبر نا انہاں 2 صحابیاں دے کندھیاں تے ہاتھ رکھ دے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے میرے دل وچ خیال آیا عائشہ اپنے نبی نو ویکھ تے صحیح اداواں تے ویکھ آقا کیویں چل کے جاندے نے تے ماں جی فرماندیاں نے نبی پاک دے قدماں تے میری نظر جم جاندی ہے، کمزوری دی وجہ نال میرے نبی دے پیر کسیٹ دے جاندے نے، صحابہ دے کندھیاں تے ہاتھ رکھ کے تے میرے آقا حجرے وچوں نکل کے مسجد وچ جا رہے نے، جتوں گزر دے پے نے اوتھے قدماں دے نشان لگ دے جا رہے نے۔ آپ مسجد وچ جا کے صحابہ نو نماز پڑھاندے نے، نماز پڑھا کے تے میرے آقا منبر تے بیٹھ جاندے نے، اپنے صحابہ نو واعظ و نصیحت کردے نے۔ درد دی وجہ نال بخار دی وجہ نال میرے آقا نے سر پاک تے پٹی بنی ہوئی ہے، سر مبارک تے کپڑا بنیا ہے، صحابہ فرماتے نے اس کپڑے وچوں بھی بخار دی وجہ نال سیک نکلدا پیا ہے تے میرے آقا صحابہ نو واعظ و نصیحت کر دے آپ فرماندے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجد، اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے جنہاں اپنے انبیاء دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا۔ میرے آقا آخری ویلے شدت دی بیماری ہے تے پھر بھی توحید دی دعوت دے رہے نے، آقا شرک تو روک دے جا رہے نے، قبراں دی پوجا تو میرا نبی منع کردا جا رہا ہے تے نال میرے آقا فرماندے نے اے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہے، وہ چاہے دنیا تے رہ لے یا رب کول چلا جائے تے اس بندے نے اپنے رب کول جان نو پسند کر لیا ہے تے جدوں میرے آقا نے فرمایا اس مجمع دے اندر حضرت ابو بکر بھی بیٹھے نے تے انہاں دی اکھاں وچوں آنسو نکلن لگ پے، ابو بکر رون لگ پے، سسکیاں بلند ہو گئیاں، صحابہ ویندے نے آندے نے ابو بکر کیوں رو رہا ہے؟ اللہ دے نبی نے گل کہی تے رون لگ پے ہو۔ حضرت
अबू बकर दे समझ गए ने आम बंदे दे बारे नबी पाक नहीं फरमा रहा, बल्कि अल्लाह दे रसूल ते अपने बारे ही कह रहे ने। क्यों? आम बंदे कोलो रब मौत पुछ के नहीं ले आंदा, भावे मौलवी होवे भावे पीर होवे, लोगो वली होवे वजीर होवे, जदों मौत दा वक्त आ जांदा है ते रब पुछदा नहीं, मौत दा फरिश्ता घलदा है ते रूह कब्ज करवा लैंदा है। लेकिन नबियां ते जदों मौत दा टाइम आंदा है अल्लाह फरिश्ते दे जरिए पहले पूछ लैंदा है, मेरे नबी नू पूछ ले अजे दुनिया ते रहना पसंद करदे हो, जिंदगी होर दे देना जे मेरे को आना पसंद है ते फिर तैयारियां कर ले। मेरे आका फरमांदे ने ए मेरे सहाबा मैं तुहाडे अंदर जिंदगी दा लंबा अरसा गुजारिया ते मेरे सहाबा अगर मेरे कोलों किसे ते ज़्यादती हो गई होए ते मैं अज तुहाडे सामने मौजूद आ, मेरे कोलों बदला ले लो, कल क़यामत नूं मैं किसे नूं बदला नहीं दे सकदा। जदों मेरे आका ने फरमाया ते पीछे एक सहाबी बैठा है, आंदा सोनिया मैं बदला लेना। मेरे महबूबा एक जंग दे अंदर सभा दुरुस्त करा रहे सो ते महबूबा तुसा मैनू छड़ी मारी ते जे बदला देन ते आए हो ते अज उस दिन दा बदला मैं लेना चाहना वा। ते मेरे आका फरमांदे ने मेरे सहाबियो इनू छड़ी दे दियो, ए मुहम्मद कोलों बदला ले लै। इंज छड़ी पकड़िए ते उठ बैठा है, सहाबी दा कदम अगे वधदा ते नाल आंदा महबूबा जदों छड़ी मैनू वजी सी उदों मेरे जिस्म ते कपड़ा कोई नहीं सी, जिथे छड़ी वजी जिस्म नंगा सी ते महबूबा जे बदला देना ही है ते फिर उवें दा बदला दे दियो। इरादा बदला लैण दा नहीं सी, इरादे ते सहाबी दे होर ही बन गए ने। मेरे आका फरमांदे ने ओ परवानिया जिवें मैं तैनू छड़ी मारी मैं उवें बदला देन वास्ते तैयार हाँ। महबूब ने जिस्म पाक तो कपड़ा चुक लिया है, ये परवाना अगे वधदा है। ओए कमलिया तू ते जानिया ही नहीं, नबी दी मुहब्बत नू तू नहीं पहचानिया, तू ते झंडियां ला के आना मैं नबी नाल मुहब्बत दा हक अदा कर दिता। जिन्ना मुहब्बत कीती है उन्हां सहाबा नू वेख लै, सोटी तोड़ी है ते कदमां विच सुट दित्ती है, रोंदा पिया है नबी दा परवाना अखां विचों आंसू डुल रहे ने, अगे वधदा है ते मेरे नबी दे जिस्म दे नाल आके चंबर जांदे ने, घुट के मेरे नबी दे जितों वजूद नंगा होया ओ सहाबी उते अपना जाके मुंह रख लैंदा, नाले चुमदा जांदा है नाले बोसे लई जांदा ते नाले रोई जांदा है, नाले बोसे लई जांदा ते नाले आंसू गिराई जांदा। आंदे सुनिया वो साखी दा इरादा नहीं, बेअदबी ते बदले लैण दा इरादा नहीं। महबूबा भला तुसा किंदे ते ज़्यादतियां करनियां, तुसा ते ज़्यादतियां करन वालियां नू भी माफ करन वाले, तुसी ते जिन्ना पत्थर मारे उन्हां नू भी दुआवां दित्तियां ते मेरे आ महबूबा बस दिल विच तमन्ना आई, दिल दी ख्वाहिश ते आरज़ूए बन गई, अज मौका बन गया मैं अल्लाह दे नबी दे वजूद नू चुम लवां ताकि क़यामत वाले दिन अल्लाह मैनू अपनी जन्नत दा हकदार बना लै। महबूब दा वजूद चुमिया ते अल्लाह जहन्नम दी अग कोलों बचा लेगा। मेरे आका सहाबा नू वाज़ कर दे, आखिर घर तशरीफ ले आए ने, तकलीफ वधदी जा रही है। मेरे आका ना एक मौका आ गया, उन बुखार इतना तेज हो गया जिस्म इतना कमजोर हो गया है, मेरा नबी मस्जिद विच भी नहीं जा सकता। एक दिन बार बार कदे गुसल कर
دے نے تے پھر بے ہوشی تاری ہو جاندی ہے، پھر غسل کر دے نے تے پھر غشیاں تاری ہو جاندیاں نے، ادھر نماز دا وقت ہو گیا ہے تے میرے آقا فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس، ایشا اپنے باپ ابو بکر نو کہہ دیو نماز دا وقت ہویا ہے تے صحابہ نو نماز پڑھا دے وے۔ ماں جی ایشا دی ہمیں اے میرے محبوبہ میرے ابا جان دا دل بڑا نرم ہے، میرے ابا جان دا دل بڑا نرم ہے، محبوبہ جدو تہاڈا مصلا خالی ویکھن گے تے تہاڈے مصلے اتے میرے باپ صدیق کولو کھلوتا نہیں جائے گا، اللہ دے رسول کسے اور نہیں آدر کر دے ہو تے میرا نبی تے لوگاں نو دسنا چاہندا ہے او کائنات والیو میرے بعد اگر خلافت دا مستحق ہوئے گا تے ابو بکر ہی ہوئے گا، میرے بعد مصلی دا وارث بنے گا تے ابو بکر صدیق ہی بنے گا۔ حضرت ابو بکر نماز پڑھاندے نے، میرے نبی دی جڑی آخری نماز مسجد دے اندر آپ نے صحابہ نو پڑھائی ہے، اس نماز دے اندر اللہ دے نبی والمرسلات عرفل فالحاسبات اسفل یہ سورت پڑھی ہے، مغرب دی نماز ہے، پھر میرے آقا کول ہمت نہیں رہ گئی، آخر میرے ویرا وقت گزرتا گیا ہے، اے 12 ربیع الاول دی آخری نبی دی رات آ جاندی ہے، اج زندگی دی آخری رات ہے تے ماں جی عائشہ فرماندیاں نے جڑے غلام سن نبی پاک نے وہ بھی رب واسطے آزاد کر دیتے نے، جڑا کوئی تھوڑا بہت پیسہ پیا سی وہ بھی اللہ دی راہ وچ دے دیتا ہے تے ماں جی عائشہ فرماتی نے اج آخری رات ہے، اللہ دے نبی میرے حجرے دے اندر نے، او گجرا والیا توجہ کر جا نوجوان میں کسے تے تانو تشنی نہیں کردا، میں تے تیرے سامنے حق بات رکھ رہا، اگے تیرے نصیبے نے من جائے تے تاوی تیریاں مرضیاں، نہ منے تے تد بھی تیریاں مرضیاں۔ ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دی آخری رات ہے، سورج آسمان دا غروب ہو جاندا ہے، آسمان دا سورج ڈوب جاندا ہے، اندھیرا چھا گیا ہے تے اللہ دے نبی نا ایم اپنا سر مبارک جیڑا وہ میری گودی وچ رکھیا ہے، میرے کلیجے نال نبی پاک دا سر لگیا ہویا ہے، اجرے وچ اندھیرا چھا گیا ہے تے میرا دل کیتا میں جلدی دے نال دیوا بال لواں تے ماں جی فرماندیاں نے میں دیوا بالن لگی تے دیوے وچ تیل ہی نظر نہ آیا، دیوا بالنی تے دیوا بالدا نہیں، بالدا کیویں تیل ہوندا تے چراغ جلدا، ماں جی فرماندی ہم نے چراغ جلدا نہیں پیا، اوے نوجوان جیڑی رات نو ساری رات تو اپنی گلیاں لیٹاں نال سجائیا، جیڑی رات تو اپنے بازار تے اپنے مکار جھنڈیاں لا کے سجائے، او رات امی عائشہ دی حالت ویکھ لے، امی عائشہ دے حجرے دی کفیت تے کدی غور کر جا، ماں جی عائشہ فرماندیاں نے گھر وچ تیل بھی کوئی نہیں تے تیل لین واسطے پیسے بھی کوئی نہیں، اے حجرہ اے گھر کسے مولوی پیر دا نہیں جے، حجرہ میرے سونے محمد دا ہے، گھر میرے آقا علیہ السلام دا ہے، حالانکہ میرا نبی چاہندا تے رب نو آندا اود پہاڑ اللہ سونے دا بنا دے، رب اپنے نبی واسطے لوگوں اود پہاڑ سونے دا بنا دیندا، پر میرے نبی زندگی اندر دنیا نال پیار ہی نہیں کیتا، دنیا اندر رہ کے دنیا نال محبت ہی نہیں کی دیا۔ ماں جی عائشہ فرماندیاں نے کئی دفعہ زندگی اندر انج دے ایام دی آئے نے، مہینہ مہینہ میری ماں
میریو بہنوں بیٹیو توجہ کر جاؤ، نبی دے گھر نے، نبی دیاں بیویاں نے، فرماندیاں نے مہینہ مہینہ گزر جاندا، ساڈے گھراں وچ چولہے وچ اگ ہی نہیں سی بلدی۔ اگ کیویں بلدی؟ جے کوئی پکان نو چیز ہوندی تے اگ ماواں بال لیندیاں، جدوں گھر پکان واسطے شے ہی کوئی نہیں، اگ بال کے کی کرنا ہے؟ تے ماں جی گزارا کنج ہوندا؟ اما جی فرماندیاں نے کدی کوئی صحابی تحفہ دے جاندا، اللہ دے رسول او کھا لیندے، کدی پاک پیغمبر تے آپ دیاں بیویاں ستو پیوندے تے ستو پی کے اللہ دے رسول گزارا کر لیندے، آپ دیاں بیویاں ستو پی کے گزارا کر لیندیاں، کھجورا کھا کے گزارا کر لیندیاں۔ لیکن اج زندگی دی آخری رات ہے تے دیوے وچ تیل کوئی نہیں، ماں جی عائشہ نے اپنی گوانڈن کولو تھوڑا جہا تیل لے لیا ہے، ادارا تیل لے آئے تے دیوے وچ پا کے دیوا جلا لے آئے۔ او گجرا والیا میرے ویرا، میری یہ ماں ہے تے میری یہ بہن ہے، اے تے انہوں پتہ ہے جس میری پیر دی اکھاں دے سامنے ان دے سر دا تاج دنیا تو چلا گیا ہے، جن دے سر دا تاج دنیا تو گیا ہے، انہوں پتہ ہوندا ہے کریاں کنج گزر دیا نے۔ رات دا وقت تے ماں جی عائشہ فرماندیاں نے اللہ دے نبی پہلے جدوں کدرے بیمار ہوندے تے آپ اپنی بیماری دے اندر قرآن دیاں آخری سورتاں پڑھ کے اپنے آپ نو دم کر لیندے۔ ہن جیڑی یہ بیماری آخری بیماری آئی ہے، میں اللہ دے نبی دے کول بیٹھی ہاں، آخری سورتاں میں پڑھن لگ پینی ہاں، قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس۔ ماں جی فرماندیاں نے میں پڑھ دی جانی ہاں، پڑھ دی میں ہاں تے پڑھ پڑھ کے میں اللہ دے نبی دے ہاتھ مبارک پکڑنی ہاں تے آپ دے جسم تے پھیر دینی ہاں، میں آپ دے جسم تے پھیر دی جا رہی ہاں تے محبوب عائشہ وال تک دے میں عائشہ کی بے کرنی ہے، عائشہ ان دما والا ویلا مک چلے آئے، عائشہ التے اللہ دے ملاقات دیا تیاریاں نے، عائشہ ان دما دی لوڑ نہیں رہ گئی، رات آخری ہے ماں جی رج رج کے بیندیاں نے۔ میرے آقا دی تکلیف بڑی ہے، آخری رات ہے تے تکلیف ود دی جاندی ہے۔ اما جی فرماندیاں نے تکلیف نہیں ہے، انج اللہ دے رسول اپنے جسم مبارک تے چادر لئیے تے کدی آپ اپنے چہرے تے چادر کر لیندے نے۔ بخار والے بندے نو ویکھیا کرو کہ ان دی حالت کی ہوندی ہے، کدی وہ پیر ماردا ہے زمین تے پیر رگڑدا ہے، کدی ہاتھ ادھر سٹدا ہے تے میرے آقا نے فرمایا میری امت دے ایک بندے دا بخار میری امت دے دو بندیاں جنہ مینوں کلے نو بخار ہو جاندا ہے تے اللہ مینوں اجر بھی اونا ہی زیادہ دے دیندا ہے۔ ماں جی فرماندیاں نے ایڈیاں سختیاں نے اینیاں میرے محبوب نو اے تکلیف بخار دے نال کدی کپڑا چہرے تے کر دینے تے کدی چہرے تو ہٹا لیندے نے، کدی آقا اپنے پیر بچھا دیندے نے تے کدی اللہ دے رسول اپنے پیراں نو اکٹھیاں کر لیندے نے۔ رات گزر گئی میرے نبی دی اس حالت دے اندر، ماں جی عائشہ دی ایک کفیت ویندیاں رات گزر گئی ہے۔ آخر 12 ربیع الاول فجر دی نماز دا دوستا وقت ہو جاندا ہے، اوے چنڈیاں لانے والیا کملیا بھولیا پھرنا راہ ہی بھول گیا ہے، ساری رات تو چنڈیاں لائیاں تے جدو فجر دی نماز ہوندی ہے ادو کر جا کے تو سو گیا، کیڑا تو عاشق ہے تیرا عشق کاد ہے، تیرا میرے نبی نال کنج دا پیار ہے، تیرا میرے رسول نال کنج دا محبت نے۔ اما جی فرماندیاں نے فجر دی نماز دا وقت ہویا ہے تے حضرت ابو بکر
بکر صحابہ نو نماز پڑھا رہے نے صفاں بج گئیاں نے تے میرے محبوب پیغمبر میرے اجرے دا پردہ چکیا ہے انج پردہ چک کے صحابہ تے نظر ماری ہے تے اللہ دے نبی صحابہ نو نماز دی حالت وچ ویکھ کے آپ مسکران لگ پے تے صحابہ دی نظر پہ گئی ہے کہ اللہ دے رسول مسکرا رہے نے انج لگدا ہے جویں آقا اج مسجد وچ آن لگے نے حضرت ابو بکر نے بھی سمجھیا میرا آقا اج مسجد وچ آن لگیا آپ قدم پیچھے نو کر دے نے تے میرے آقا اشارہ کر دیندے نے اے ابو بکر پیارے صحابہ نو نماز پڑھاؤ نا میرے صحابہ تسی نماز پڑھ لو اللہ دے نبی نے اج پردہ سٹ دیتا ہے آپ پیچھے آ جاندے نے تے ماں جی عائشہ فرماندیاں نے اے فجر دی نماز تو بعد پھر اللہ دے نبی دے کوئی نماز دا دوجا ٹائم ہی نہیں آیا اج فجر دی نماز گزری ہے تے میرے آقا نے میری جھولی وچ سر رکھیا انج میرے کلیجے دے نال نبی پاک نے اپنا سر مبارک لگایا تے تکلیف بڑی ہے اللہ دے رسول دے جسم وچوں سیک نکلدا پیا ہے بخار دی وجہ نال اتنی دیر گزری ہے تے میرا بھائی عبد الرحمان سامنے آ گیا میرے بھائی دے ہاتھ وچ مسواک ہے تے اللہ دے نبی نو مسواک نال بڑی محبت ہویا کر دی آپ دی نظر مسواک اتے لگ گئی ہے تے میں آنی محبوبہ مسواک کرن نو دل کردا آقا فرماندے نے ہاں عائشہ پھر ہلایا اشارہ کر دیتا ہے ایشا دل کردا ہے مسواک کر لواں تے فرماندیاں نے میں اپنے بھائی کو مسواک پکڑنی تے اللہ دے رسول دے سامنے پیش کر دینی لو اللہ دے نبی مسواک کر لو تے میرے آقا فرماندے نے نہیں عائشہ اور نبی دے امتیو ذرا غور تے کر جاؤ میرے آقا فرماندے نے عائشہ ہن زبان والی طاقت محمد کو نہیں رہ گیا عائشہ ہن مسواک زبان دیاں طاقت تے ہمت ہی نہیں رہ گئیاں تے ماں جی فرماندیاں نے میں مسواک پکڑ کے اپنے منہ وچ رکھنیاں اپنے دنداں نال مسواک نو چبا کے نرم کر کے تے آقا نو پکڑانیاں اللہ دے نبی مسواک کرن لگ پیندے نے مسواک تو فارغ ہوئے نے تے میرے آقا فرماندے نے نہیں ہے شاہ میرا دل کردا پیا ہے مینوں میری فاطمہ ہی مل جائے اے شاہ میرا دل کردا ہے دوستا 12 ربیع الاول دا دن چڑھ گیا ہے سوموار دا دل اج دی تاریخ 12 ربیع الاول دن چڑھ گیا ہے سورج نکل آیا ہے تے میرے آقا پتہ ہی کی فرماندے نے آقا فرماندے نے اے شاہ میری بیٹی فاطمہ مینوں مل جائے کوئی تے گھرانے وچ بیٹی دسدی پئی ہے 3 بچیاں میری نبی دی زندگی وچ فوت ہو گئیاں 3 بچے میرے نبی دی زندگی وچ وفات ہو گئے ایک فاطمہ دسدی ہے تے فاطمہ بھی او فاطمہ جنوں آقا فرماندے چل فاطمہ میرے دل دا ٹکڑا ہے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے او ویرا میرے آپایا بندہ بیمار ہو جائے ماں بیمار ہو جائے بیٹی پردیسن ہوئے بیٹا کدرے پردیس گیا ہوئے تے ادو آپ بیمار بندے نو جنوں موت دسی ہوئے موت آن دی تیاری ہے انہوں آپ ہی نظری پہ جاندہ ہے انہوں آپ ہی محسوس ہو لگ پیندا ہے کہ جویں میری زندگی دے ایام بس آخری کڑیانے آمدے نے نہ پتر نو پارو بلا لو چلو ملاقات ہو جائے میری تھی پردیسن نو بلا لو آخری ویلے میں بیٹی دا چہرہ ہی ویگ لوا جویں تیری بیٹی واسطے تیرا
मेरा दिल है, मेरी बेटी वास्ते मेरा दिल है, एवें फातिमा वास्ते मेरे मुहम्मद दा भी ते दिल बड़ा नरम है। इन्नी देर गुजरी है ते सैयदा फातिमा हयात दी चाल चल दिया अपने अब्बा जान दे दरवाजे ते आ जांदियां ने। मेरे नबी ने कलेजे नाल सर लगाया, अज उठिया ही नहीं जांदा, अज वजूद इन्ना कमजोर हो गया है। बेटी कोल खलोती है ते मेरे नबी कोल उठिया ही नहीं गया। तकलीफ बड़ी है ते बेटी दी अखां विचों आंसू निकल गए। अपने अब्बा जान दी हालत कफियत वेख के अज फातिमा सोचदियां ते होणगियां, ए ओही बाप मैं आंदी ते उठ के इस्तकबाल कर दे। अज मेरा बाप होई है जिन्हां कोल उठ के मिलिया नहीं जांदा। मैं आंदी सा ते मेरे अब्बा जान मैनू कलेजे ला के ते मथे ते बोसा दिया कर दे। अज बोलिया भी कुछ नहीं जांदा, अज उठ के कलेजे बेटी नू लगाया भी नहीं जा रहा। ओ वीरा 12 रबीउल अव्वल दा दिन ते बेटी अपने अब्बा जान दी हालत वेख के आंदी है, वाह कर बाबा काश मौलवी इन्हां जवानां नूं तू बेटी फातिमा दे अल्फाज ही दस देंदा जेड़े उन्हां अपने अब्बू दे कोल 12 रबीउल अव्वल नूं बोले। काश इन्हां जवानां दे कन्नां तक मेरे नबी दा बेटी दा पैगाम ही पहुंचांदा ते शायद कोई भंगड़े पांदा नजर ना आंदा, कोई टपदा मैनू नजर ना आंदा। बेटी आंदी है वाह कर बाबा, वाह कर बाबा। हाय मेरे अब्बा जान दी तकलीफ, हाय मेरे अब्बा जान दी तकलीफ। मेरे नबी ने अख खोली है ते बेटी दे चेहरे ते अखां लगाइया ने, आंदे ने महबूब फरमाते ने बेटी मेरे करीब हो जा ते गल सुन ले, परेशान ना हो। अज तो बाद तेरे बाप ते सारे दुख ही मुक जाणगे, अज तो बाद तेरे बाप दी तकलीफ ही मुक जाणगियां। कान विच गल कही है ते रोन लग पईयां ने, फिर बुलाया फिर कुछ कहा ते हसन लग पईयां ने। बात ते पुछया गया बेटी फातिमा कोलों हसियां क्यों ते रोइयां क्यों जे? आदिया ने मेरे अब्बा जान ने पहली बार मैनू कहा बेटी हुण मैं तेरे कोलों जुदा होने वाला वां। मैं रोन लग पई ते फिर मेरे अब्बा जान ने कहा ए मेरी बेटी फातिमा मेरे खानदान विचों पहले तू ही आके मैनू मिलेंगी, पहले तू ही मुलाकात करांगी। ते मैं हसन लग पैनी हां। इधर दरवाजे ते दस्तक हो लग पई है। जबरील मेरे नबी नू दस कहने महबूबा बार मौत वाला फरिश्ता इंतजारां पे करदा है, इजाजत मांगदा पिया है, इजाजत दोगे ते अंदर आएगा। और लोगों नबियां दा खासा है, आम बंदे ते मौत दा वक्त आए ते फरिश्ता नहीं पुछदा, पर नबियां कोलों फरिश्ता पुछ के आंदा है। ते मेरे आका फरमांदे ने बेटी आंदी अब्बा जान पता नहीं कोई बाहर आया है, आवाज़ां ते नहीं पता नहीं लगदा। ते मेरे आका ने फरमाया फातिमा बेटी ओ लोगों 12 रबीउल अव्वल दा दिन चढ़ गया, धुप निकल आई है। ते आका फरमाते ने फातिमा अज तेरे अब्बू दे दरवाजे ते कोई इराबी नहीं आया, अज तेरे अब्बू दे दरवाजे ते कोई सिहाती नहीं आया, अज ओ आया जिंदे आए दा फेरा कदे खाली जांदा ही नहीं। अज तेरे बाप के दरवाजे ते वो आया जेड़ा आए ते हुंदा फेरा कदी खाली नहीं जांदा। ए ते बच्चियां नू आके यतीम कर जांदा है। फरमांदे ने बेटी प्यारी दिल दा टुकड़ा, बेटी प्यारी दिल दा टुकड़ा ए राबी नाही ए यतीम जो कर दाए बालों ते अज करन तू सानू आया
ماں پیو کولو بال اجانے تے لہجہ زور لگا کے اج حسن حسین اجان میتھوں جدا کراون آیا عائشہ حفصہ زینب دائی تے بیوہ کر دکھلاسی اج مینوں تینوں بیٹی پیاری ہے وقت بیٹاون آیا آباد کو نندا ہے قبروں شہر کر اجاد موت پیالہ پلاوے سبنو تے اج مینوں پلاون آیا بیٹی تڑپ جاندی ہے او بیٹی فاطمہ دی الفاظ دی ترجمانی کرن والا انج کردا آندیاں نے ابا جان پیار میرے ابا جان پیار میرے تے کیڑا باجو تیرے کیڑا دے کے صبر تسلی ونڈے گا غم میرے ابا جان پیار میرے میں تے گل مینوں دس جائی پھر کدو تو مڑ کے آسے پھر کدو تو مڑ کے آسے تے اندر نیوی جاوی ہاتھ یتیماں دے سر اتے پھرے گا ان کیڑا میں بھی اج یتیم ہوئیا تے پائی باپ چھوڑا اے دس دا اج مدینہ مینوں تے سنجا پہ اج پھیرے لے چل نال مینوں بھی اپنے لے چل نال مینوں بھی اپنے اے باپ پیارے میرے موجی عائشہ فرماندیاں نے انج نبی پاک نے میرے کلیجے نال سر لایا ہے پیالہ کول رکھیا ہے آپ ہاتھ اپنا پانی وچ پیوندے نے انج اپنے چہرے تے مل دے نے تے آندے نے اللہ الہ الا اللہ اللہم سکرات الموت اللہم غمرات الموت تے نال اللہ دے نبی انج اپنا چہرہ ماں جی عائشہ دے حجرے دی چھت وال کیتا ہے اپنی انگلی چکی ہے اپنا ہاتھ انج تا چکیا ہے تے زبان تو کی آندے نے اللہم بالرفیق الاعلی اللہم بالرفیق الاعلی تے ماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک دے آخری الفاظ نے اللہ مینوں رفاق تے اعلی دے دے اے الفاظ نکلے نے میرے آقا دا چہرہ تھلے لگ پیا ہے اے الفاظ نکل گئے نے تے میرے نبی دی انگلی تھلے آ لگ گئی میں سمجھ گئی کہ کلیجے میرے نال سر رکھیا ہے تے نبی دی روح پرواز ہو جاتی ہے 12 ربیع الاول چاشت دا میلہ ہے کہ اماں جی دے حجرے دے اندر ماں جی دی چولی وچ کلیجے نال سر لگایا تے میرے آقا دی روح پرواز ہو جاندی ہے انا للہ و انا الیہ راجعون تے میرے افیرا ہونا پہ تصور کر لینا اے بیوی ہے کہ بیوی کوئی عام بیوی نہیں
عام بندے دی بیوی نہیں اور امام الانبیاء دی بیوی ہے۔ اندھیر ہی اندھیر ہو گیا معاشہ واسطے تے قیامت تو پہلے ہی صغرا قیامت آ گئی ہے۔ معاشہ تے قیامت تو پہلے اور قیامت پہلے ہی آ گئی ہے۔ اما جان دی اکھاں وچوں میرے نبی دی وفات دے آنسو ڈل پے کہ انج حجرے دا کپڑا چک کے ماں جیاں دیا نے میرے نبی دے او صحابیو تہاڈا نبی فوت ہو گیا ہے۔ اللہ دے رسول رب دی ملاقات کر چکے نے، اللہ دے رسول رب دے بلاوے نو من لے آئے۔ مسجد نبی وچ چیخاں نکل گئیاں نے جدو یہ آوازاں صحابہ تک پہنچی آئے او شواش کھو گئے نے۔ نبی دی موت دی دوستا خبر سن کے تو چند سال کسے خطیب دے پیچھے جمعہ پڑھے، امام دے پیچھے نماز پڑھے تے تینوں خبر ملے فلاں خطیب صاحب فوت ہو گئے نے تے بندیا تیرے دل وچ قدر تے پیار ہوے تینوں کنی تکلیف پہنچ دی ہے۔ اوے او تے عام خطیب نہیں میرے محمد مصطفیٰ نے تے آپ واسطے تے ہم دیر ہو جاندا ہے۔ حضرت عمر فاروق بڑے بہادر نے پر جدو آ خبر سنیے حواس گم ہو گئے نے۔ میرا عمر اپنے حواس ہی کھو بیٹھا ہے، انج تلوار چک لئیے مسجد وچ کھڑے ہو گئے فرماندے نے اس صحابہ جن نے کیا محمد فوت ہو گیا ہے میں اپنی گردن تلوار نالوں دی گردن کٹ دیواں گا۔ جان بوجھ کے نہیں کہہ رہے، پتہ ہی کوئی نہیں کہ عمر کہندا کی پیا ہے۔ نبی دی موت دی خبر سن کے میرے عمر دے ہوش ہی نہ رہ گئی۔ تھوڑی دیر گزری ہے حضرت ابو بکر مدینے تو باہر گئے نے، گھوڑے تے سوار نے تے مدینے داخل ہو گئے نے۔ ایک چھوٹا جیا بچہ ہے انہیں ویکھیا ابو بکر آئے نے شاید پتہ نہیں لگیا بچہ روندا پیا ہے نبی دی موت سن کے اور گجرا والیا تو دسیا ہوئے کہ نبی 12 ربیع الاول فوت ہویا ہے تے تیرے بچے نو کوئی پتہ ہوئے اے مدینے دا بچہ صحابی دا بچہ روندا پیا ہے نبی دی موت دی خبر سن کے۔ حضرت ابو بکر نے بچے نو کلیجے نہ لگایا چومے ہے تے آپ فرماندے نے بچے کیوں رو رہے ہیں؟ آندے نے ابو بکر جی تانوں نہیں پتہ لگیا ساڈا نبی رب کول چلا گیا ہے، ساڈے آقا وفات پا گئے نے۔ میرے ابو بکر اوتھوں ہی عائشہ دے حجرے وچ چلے گئے نے، اللہ دے نبی دے جسم پاک دے ایک داری دار چادر پائی ہے، ابو بکر نے انج چہرے تو چادر ہٹائی ہے چک گئے نے تے میرے نبی دی پیشانی دا بوسہ دیتا ہے۔ واہ ابو بکر اے ابو بکر جانے یا میرے صدیق دا رب جانے انج چکے نے پیشانی تے بوسہ دیتا ہے تے آنسو ڈل گئے۔ نال آندے نے سونیا روندے پے نے تے نال آندے نے محبوبہ دو موتاں تواڈے تے نہیں جیڑی موت آنی سی واقعہ ہو گئی ہے یہ تو بعد موت کوئی نہیں۔ میرے ابو بکر اتھوں نکلے نے تے مسجد نبی وچ داخل ہو گئے نے، صحابہ نو ویکھیا عمر فاروق ادھر کھلوتے نے تے حضرت ابو بکر منبر والا آئے نے آ کے خطبہ پڑھتے نے آندے نے عمر پہ جا، عمر نو تے ہوش ہی کوئی نہیں، عمر میرے ہوش کھو بیٹھے نے۔ آپ نے کوئی گل دی پرواہ نہ کیتی، حضرت ابو بکر نے انہاں نو چھڈیا تے خطبہ پڑھن لگ پے پڑھدے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان یعبد اللہ فإن اللہ حی لا یموت وما محمد الا رسول قد خلت من
قبل الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين انك میت وانہم میتون۔ جدو ابو بکر پیارے نے قرآن دیاں ایتاں پڑھیاں نے ان صحابہ تک گل کھل گئی ہے کہ واقعی ساڈا نبی تے فوت ہو گیا ہے، ساڈے آقا تے رب دی ملاقات نو پسند کر لیا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے پھر مسجد نبوی جتھے کوئی کھلوتا ہے وہ کھلوتا ہی رہ گیا ہے، جتھے کوئی بیٹھا ہے وہ صحابی بیٹھا ہی رہ گیا ہے۔ پتہ لگ گیا ہے کہ ساڈے آقا جدا ہو گئے نے، ساڈے آقا تے موت دا جام پی گئے نے۔ صحابی روئی جاندے نے، آنسو بہائی جاندے نے۔ او ویرا 12 ربیع الاول دا دل موت دی عائشہ نبی دا چہرہ ویکھ کے اپنے حجرے وچ روندیاں پیاں نے۔ ماں جی افسا اپنے پیارے آقا دی جدائی تے رو رہیاں نے۔ میرے آقا دی جدائی تے نواسے حسن و حسین آسوبا رہے نے، میرے آقا دی جدائی تے صحابی رو رہے نے۔ تے اس بیٹی دی کی حالت ہوئے گی، پتہ ہی باپ دی خبر مل گئی ہے ابا جی فوت ہو گئے نے۔ تے آندیاں نے یا بتا یا بتا عجاب رب الدعا، یا بتا اے میرے ابا جی رب دے سنے نو تسا قبول کر لیا ہے، یا بتا الا جنت الفردوس ماوا، اے میرے ابا جی تسی تے اپنا ڈیرا جنت الفردوس وچ لا لیا ہے، یا بتا الا جبریل ننوا، ابا جی ان جبریل آئے گا کہ اسی تانوں اس جبریل نو موت دی خبر دے دیواں گے۔ اللہ اللہ اینا غم پہنچے باپ دی جدائی دا، بیٹی فاطمہ نو اینا صدمہ پہنچے او میری ویرا تینوں کی پتا ہے جتھے اگ لگے سیک اونوں ہی پہنچ دے، جتھے اگ بلے سیک اونوں ہی لگ دے، تے جندے باپ دا جنازہ نکلے اس بچی نو ہی پتا ہوندا ہے، جندے باپ دا جنازہ اٹھے اونا یتیم بچی نو ہی پتا ہوندا ہے، جندے خاوند دا جنازہ اٹھے اونا بیویاں نو ہی پتا ہوندا ہے۔ غم کنا ہے فرماندیاں نے صبت علیہ مصائب لو انا صبت علی الایام سرنا لیالیا، فاطمہ فرماندیاں نے میرے باپ دی جدائی دا، میرے باپ دی موت دا جنہ صدمہ غم مینوں پہنچے ہے، اے غم جے دن تے پہ جاندا تے دن بھی رات وچ بدل جاندا، دن بھی راتاں وچ تبدیل ہو جاندے۔ اور لوگوں کیڑے دن دیاں خوشیاں مناندے ہو؟ حضرت انس فرماندے نے جدو اللہ دے نبی مکے و مدینے آئے سن، آپ دی آمد نال مدینہ روشن ہو گیا۔ جدو 10 سال مدینے گزار کے اللہ دے نبی رب دی ملاقات کر لیے، آخرت نو اللہ نے نبی نے پسند کر لیا ہے۔ ساڈے آقا فوت ہوئے نے تے مدینے تے اندھیرا جا گیا ہے۔ 12 ربیع الاول واردہ دینے میرے آقا فوت ہوئے نے تے صحابی فرماتے نے مدینے تے اندھیرا چھا گیا ہے۔ پتہ لگیا 12 ربیع الاول نو مدینے تے اندھیرا چھا گیا، مدینے دے در و دیوار تے اندھیرا چھا گیا۔ او تو کیسا عاشق ہے، تینوں کیسا نبی نال پیار ہے، مدینے وچ تے اندھیرا چھا جائے، صحابہ دی چیخاں نکلن تے تیرے گھراں وچ چراغاں ہو
ہو جائے، تیرے گھر 12 ربیع الاول نو حلوے پک جان، تیرے گھر دیگا پک جان، تیرے بازار روشن ہو جان، تیرے مکان روشن ہو جان۔ آئے کدی سوچ دے لیا کر حضرات میرے نبی 63 سال زندگی گزار کے گئے۔ ہر بندہ کسے نو پوچھو، جھنڈیاں لان والیاں نو پوچھو، جلوس کڈن والیاں نو پوچھ لو نبی دی عمر کنی ہے، تے آکھے دا 63 سال ہے، تے کملیا 63 سال نے تے 63 سال تو بعد کتھے نبی گئے نے؟ آکھے گا کہ اللہ دے رسول فوت ہو گئے نے۔ اے نبی فوت نہیں ہویا تے مدینے نبی دی قبر کیویں بن گئی ہے؟ اے کوئی ہے بندہ جیڑا اپنے زندہ پیو دی قبر بنا دے؟ کوئی ہے شاگرد ایسا جیڑا زندہ استاد دی قبر بنا دے؟ اور میں تے تو اپنے زندہ پیو نو قبر وچ نہیں دبدا، ابو بکر صدیق کیویں گوارا کردا کہ نبی زندہ نو ہی قبر وچ دفن کر دیندا؟ جدو حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماتے نے نبی پاک نو جدو قبر وچ رکھیا گیا تے بیٹی فاطمہ نے پھر ویکھیا، آندیاں نے وے یا انسو عطابت انفسکم انتا سترا بالا رسول اللہ، وے انس تواڈے دلاں نے کیویں گوارا کر لیا، تساں میرے ابو تے بک پر کے مٹی پا دتی۔ وے انس بلال نبی دے او یارو تے تسی نبی کیتے چھڈ آؤ آئے، ایڈے سونے مکھڑے کیوں کر تے اندر خاک چھپائے، وے تسی تے سو پاک نبی تو جانا وارن والے، پھر کیوں یار یارانو اندر خاک چھپائے۔ سن سن زاری ذکر نبی دی تے اکھنیر بہاول اولا چار تمامی اگو اے جواب سناول، اے فاطمہ وس نہ رہ گیا کچھ ساڈے، وس نہ رہ گیا اے محمد اے بیٹی فاطمہ، وس نہ رہ گیا کچھ ساڈے تے ورت گیا تقدیراں، ہوش حواس گم ہو گئے تے بھول گئیاں تقریراں۔ میرے باپ پیغمبر مکے وچ پیدا ہوئے، آپ نے 63 سال زندگی گزار کے 23 سال اللہ دی دین دی تبلیغ کر کے میرے آقا جو 63 سال تو بعد ماں جی عائشہ دے حجرہ دے اندر آپ دے کلیجے نال سر لگیا ہے۔ لوگوں 12 ربیع الاول ہے، سووار دا دن ہے، چاشت دا وقت ہے، میرے آقا رب دی ملاقات کر گئے۔ میرے نبی دی زندگی بھی اللہ، میرے نبی دی زندگی بھی پاک سی اور میرے نبی دا آخرت دا سفر بھی پاک سی۔ اس واسطے بھائیو انہاں نو پوچھو جنہاں میرے محبوب دے چہرے تکے سر اور پھر موت دی کفیت ویکھی ہے، انہاں دے دلاں تے کی بیتیاں نے۔ سیدہ فاطمہ دے متعلق حمد ہے، اپنے باپ دی موت تو بعد، اپنے باپ دی جدائی تو بعد نبی پاک دی بیٹی فاطمہ 6 مہینے زندہ رہیا نے، اور مورخین نے لکھیا ہے 6 مہینے وچ ایک دفعہ بھی کدی بیٹی نو مسکراندیا نہیں ویکھیا۔ باپ دی جدائی دا ایڈا غم ہے کہ 6 مہینے گزرے ایک دن بھی بیٹی مسکرائی نہیں، حتیٰ کہ 6 مہینے بعد بیٹی بھی اپنے باپ دی ملاقات نو پہنچ جاندی ہے۔ اس واسطے بھائیو میں تے جو قرآن حدیث دی بات ہے تواڈے تک پہنچائی ہے، اگے تواڈی مرضیاں تو 12 ربیع الاول نو پیدائش دا دن منائے یا 12 ربیع الاول نو موت دا دن گردانے،
ہاں نبی پاک تے فوت ہی ہوئے نے، پھر ویکھ لے عاشق کتنے ہو۔ نبی پاک ساری زندگی نماز نال پیار کیتا، فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ آخری وقت بھی آپ فرما رہے ہیں میرے صحابہ الصلاۃ الصلاۃ الصلاۃ، صحابہ نماز دا خیال رکھیا جے، اور اپنے صحابہ نو نماز دی کیفیت وچ دیکھ کے آقا مسکرا رہے نے۔ بھائیو جس چیز نال نبی دی محبت سی، اللہ دے رسول دا پیار سی، او اپنایا کر۔ انہاں چنڈیاں نال، انہاں جناب لیٹاں دے نال نبی دا پیار نہیں۔ کملے ویر او بازار نو کی ضرورت ہے تیرے کپڑے دی، جیڑا نبی حکم دیتا ہے۔ میرے آقا نے فرمایا اپنیاں بیٹیاں نو، اپنیاں بیویاں نو پردہ کرواؤ۔ حق سی نوجوان تو اپنی بہن دے ایک کپڑا جیڑا بازار وچ لٹکا رہے ہے، ایک کپڑے دی چادر اپنی بہن دے سر تے پہنا کے پردہ کروا دیندا۔ پیغمبر نال تیری سچی عقیدت تے محبت سی، ایک چادر دا کپڑا بنا کے اپنی بہن نو پردہ کرواندا، نبی دی سیرت ادا ہو جاندی۔ اپنی بیوی نو کپڑا دے کے پردہ کرواندا، پیغمبر دی آن دا مقصد پورا ہو جاندا، حق ادا ہو جاندا۔ کپڑا اس بازار تے گلی نو کپڑے دی ضرورت کیا ہے؟ اور میرے آقا دے امتیا تیرا حق سی پیغمبر دی امت دی کسے یتیم بیٹی دے سر تے کپڑا پہنا دیندا، جیڑا کپڑا تو فضول پھاڑ دے تھا انہاں گلیاں بازاراں دی زینت کیتا ہے۔ او پاکستان دے نوجواناں تیرے ملک کے اندر کئی بیٹیاں ایسیاں جنہاں نو اپنے سے چھپان واسطے چادر بھی میسر نہیں آ رہی۔ خدا دی قسمیں کئی ماں باپ غربت کی وجہ نال اپنے بیٹیاں دی پرورش تو تنگ آ کے اور گڈیاں تھلے آ کے مرتے جا رہے نے، تو نبی دی امت دی بیٹی دا احساس تے نہ کیتا، کسے یتیم دا احساس تے نہ کیتا، کسے بیوہ دا احساس تے نہ کیتا، اور کملیا تو بازاراں تے گلیاں دی زینت کپڑا فضول لٹکا دیتا ہے، جیڑا نہ نبی دا طریقہ نہ نبی دا صحابہ دا طریقہ۔ اپنی زندگی نو سوار، سوچ اللہ دے رسول دی حدیث دا مطالعہ کریا کر، سیرت دا مطالعہ کریا کر، تینوں پتہ چل جائے کہ 12 ربیع الاول نو مدینے دی حالت کیا سی۔ 12 ربیع الاول نو جدو آقا دنیا تو گئے تو صحابہ دے دل تے کی بیتی سی۔ اللہ سانو سوچن دی سمجھن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو زندگی اندر او کام دی توفیق دے جس کام دی سانو ساڈا نبی حکم کر کے گیا ہے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔